آخری گل تے تھک گیا میں تے تسی بھی تھک گئے ہو تے انتہا توحفہ لے کے گھر آ گئے لے کے گھر آ گئے لے کے گھر آ گئے نے رواج ایسی کہ بچے نو چار پئی تے لمیاں پا کے تو انہوں بن دیں دے رسیاں نال علی نو بنیا نہ جدو ماں ادھر ہوئی ہے رسیاں ٹوٹ کے ادھر گئیاں نے پھر بنے انج کیتا ہے 3 دن دالی ٹوٹ گئیاں جدو تریجی واری بنیا نا تے علی بول کے کہندے اماں اس ہاتھ نال میں تسبیح کرنی ہے تے تو اینو بنن نہیں ہے بولو تو صحیح ہے کائنات دے نبی آئے نے سرکار نے فرمایا چاچی لیاؤ میں علی نو غسل دیا آئے ہائے امام الانبیاء نے علی نو چاہیا ہے نالے کائنات دا نبی اکھاں وچ آنسواں دی برسات نالے غسل پہ دیندے نے چاچی پوچھ دی ہے کیوں پہ روندے ہو نبی نے کہا اس لیے پہلا غسل مینوں دے رہا آخری غسل اے مینوں دے گا جشن پڑھ رہے ہیں تو سو گئے ہیں پہلا غسل میں دے رہے ہیں جاگیا نہیں تو تے آخری غسل زندگی دا مینوں اے دے گا چلیا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گے جشن علی دا کل رات نو کل میرے الوینداری کل رات نو کوئی مٹھی چیز پکا علی دا جشن منا تے پھر جو منگے گا وہ دے کولوں لے کے کھا یہ جشن یہ حیدر کرار دا خدا دی قسم میں تے 2 باری گیا ماں نجف تے اتھے کہہ کے آسی کہ جنہ چر زندگی رہی آؤندہ رہاں تے جدوں زندگی چ ٹر گئے تے پھر تو آپ ایتھے تھا دے دیں یاد رکھ علی علی ہے علی علی ہے لیکن میں اپنی مسلک دا پاسمانا چھوٹا جا کہ نوکراں اپنی مسلک دا اے جو علی نو من کے ابو بکر نو کانڈ نہیں کرنی اے یاد رکھ عمر فاروق نو کانڈ کرنی نہیں آئے 4 اپنے اپنے مقام تے شہنشاہ نے کوئی صداقت دا بادشاہ کوئی عدالت دا بادشاہ کوئی حیا دا بادشاہ کوئی علم دا شہنشاہ توجہ انہاں دے جوڑ نہ پایا کرو بس منو بولو بس منو بس منو